نے فرمایا جدو قیامت دا دیڑ آیا بے گا میرے آقا نے فرمایا کعبے نو دلہن دی طرح سجایا جائے گا جڑ ویلے کعبہ دلہن دی طرح سج جائے گا عرض کرے گا یا اللہ ساری زندگی تیرا ماہی میں نو ویکھن ہوندا رہیا اج اجازت دے میں تیرا کملی والا ویکھ کے آواں اللہ اجازت دے گا کعبہ میرے نبی دی بارگاہ دی اندر آوے گا میرے آقا بڑے پریشان بیٹھے ہون گے کعبہ عرض کرے گا کیوں پریشان ہو میرے آقا نے کہنا کعبہ امتی گناہ کر کے آئے نے اللہ بھی بڑے جلال دے اندر ہے کعبہ کہے گا کملی والی آؤ معاشر سے اعلان کروا دیو جنہیں زندگی جے ایک باری بھی کعبہ ویکھے آئے او میرے پردیاں دے نال لٹک جاوے میں جنت چلے آؤں سارے حاجی کسیڑ کے کعبے سے نال جنت چلے جاؤں میرے آقا نے فرمانا کعبہ جنہ تینوں ویکھے آئے انہوں تے تو لے جائے گا جنہ مسکینہ تینوں نہیں ویکھے آئے آج انہوں دا کی بنے گا کعبہ ویکھے گا کملی والی آؤ جنہ مینوں ویکھیا انہوں میں لے جانا جنہ نہیں ویکھیا انہوں تسی لے جایا پتہ لگیا اے اوے جڑا کعبے دا بھی کعبہ ہے لوگ کعبہ ویکھن جاندے کعبہ سرکار نو ویکھن آوے گا اب کعبے کا کعبہ دیکھو سمجھ آ رہی بھائی تو ایک چکر بابا بلے شاہ دے دربار دا نا پھر لگوا لیا ہوا سنی ماں دا پتر بولے سبحان اللہ یا اللہ جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے ہون جڑا اس تو اچھا بولے قیامت تک کو دی نسل چا حافظ قرآن پیدا فرما بابا بلے شاہ قصوری رحمت اللہ علیہ فرمان دینے پہلی پوڑی بھئی پہلی پوڑی عشق تیرے دی سراتے آئے ڈیرا لوکی حج مکے نو جا دے تے میں مکھوے کھا تیرا لوکی حج مکے نو جا دے میں مکھوے کھا تیرا یا جدو فتح مکہ دا دن تے میرے نبی نے فرما بلال کعبے دی چھت تے چڑھ کے اذان پڑھ بلال دیاں نکل چیخاں گئیاں عرض کی تھی کملی والیا مکے دے چودھری کھلوتے نے اے میں نو مکے دیاں گلیاں چو ویچ دے بھی رہے نے خرید دے بھی رہے نے اے میریاں بولیاں لگان دے رہے نے میں انہ دزار خرید غلام رہا تے اج انہ چودھریاں تو اچھا کیویں ہو جاواں اے فیصلہ بات تو تھوڑا جا جڑم والے روڈ تے جائیے نا تے لاہور وال ٹریے تے رستے چ آستانہ اندر نقش بندیاں دا بہت بڑا پیشوا ایک بابا حضرت میاں شیر ربانی میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ آپ ایک دن بیٹھے تے مرید آیا تے انہیں آکھیا بابا جی یہ لوگ نام نہ چودھری لکھ دینے تے میرا دل کرتا میں بھی اپنے نام نہ چودھری لکھاں پر میں نے پہلے دس دیو چودھری دا مطلب کی ہوندہ چودھری کہندے کنوں نے میاں شیر ربانی نے فرمایا پتر 2 چودھری ہوندے نے انہیں آکھیا پہلے والا دسو فرمایا جدو کل مربی ہون چودھری ہوندہ ہے مال ڈنگر وال ہوئے ڈیرے دار ہوئے نوکر چاکر ہوئے بینک بیلنس ہوئے گڈی شڈی وال ہوئے نا پتر انہوں چودھری کہندے نے کہندہ بابا جی ہون دوسرا چودھری دسو فرمایا پتر مربیاں والا چودھری مر جے چودھر مک جاندی ہے کملی والے دا کمی ہو کے مر جائیں قبر چوی چودھر چوندی روے گی اصل فقیر ہوندے نے تے اصل چودھری ہوندے نے جڑے در مصطفیٰ دے فقیر ہوندے نے بلال نے عرض کی تھی سونیاں دنیا دے چودھری کھلوتے نے میں نہ تو اچھا کے میں ہو جاواں فرمایا چڑھ جا کعبے دے چھتے چڑھ جا میں دنیا دے چودھریاں نو ایو تے دسنا وہ دنیا دے چودھری ہو تواڈے نالوں محمد دے کمی دا مقام ہوتا جے بلال اس طرح کر کے کعبے دی چھت تے چڑھن لگے چھت اونچا تے قد نہیں ہوا بلال نے پھر مڑ کے کملی والے وال ویکھیا میرے کریم نے فرمایا کہ بلال دے پیراں تھلے اپنے کندھے رکھ کے نو چڑھا دیو صحابہ نے کندھے پیش کیتے تے بلال پھر رو پے عرض کی تھی اے عربی میں حبشی اے گورے میں کالا اے پڑھے تے میں انپڑھ کملی والیا اے آزاد لوگ میں آزاد کردہ غلام تے عرض کی تھی سونیا میں انہاں دے موڈیاں تے قدم کی میں رکھ دے ماں فرمایا بلال کسے دے موڈیاں تے قدم رکھ کے چڑھ جا
آنے والی امت دے ماڑیاں نو دسنا چاہنا جڑے نیویں ہون محمد آسرا دے کے اچھا کر دے دا جے ہن بلال کعبے دی چھت تے آئے نا ایسی پھر انہیں اذان پڑھی ایسی اذان پڑھی ایسی اذان پڑھی حضرت داتا صاحب رحمت اللہ علیہ اپنی کتاب کشف المحجوب وچ فرما دینے کہ نبی پاک کسے سفر تو تھک کے مدینے آنا تے مدینے آ کے نبی کریم نے فرمانا ارحنا یا بلال بالصلاۃ حضور نے فرمانا بلال اذان پڑھ محمد دی تھکاوٹ اتر جاوے وہ ایڈی مٹھی اذان پڑھدا میرے نبی دی تھکاوٹ ہی اتار دیندا ہے ہن بلال کعبے دے چھاتے ایک دن نبی پاک جہاد تو واپس آ رہے توجہ ہے شیر بھی تانوں سنا کے جاواں گا جنی تانوں گنتی آندی ہے نا انہاں مینوں شیر آندے نے قرآن دا میں حافظ الحمدللہ سارا قرآن آندا ہے حدیثاں جنیاں اکھوں میں سنا دینا اور میں کوشش کرنا ہمیشہ کہ میں عوام دی مزاج دی سطح تے آ کے گفتگو کراں تاکہ اوکھے موضوع بھی عوام نو آسانی نہ نوجوانوں نو سمجھ آ جان ایک دن میرے آقا کسی جہاد تو واپس آ رہے تے مکے دے قریب تو گزر کے مدینے جانا سی حضور مکے دے قریب تو گزرے تے کافراں دے چھوٹے چھوٹے بچے نا مکہ شریف دے باہر نا اونٹ تے بکریاں پہ چار دے انہاں صحابہ نو ویکھا تے انگلیاں کرنا چ لے کے نا تے اذان پڑھن لگ پے نقلاں اتارن لگ پے نبی پاک سواری تو اترے ایک بچے دے قریب جا کے نا تے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے اس بچے نو سینے لا کے پیار کر کے فرمایا مینوں اذان سنا صحابہ عرض کی تھی یا رسول اللہ انہیں بچہ نقل اتاری پیار ادھے نال کیوں کیتا جے فرمایا غور نہیں کیتا دی آواز میرے بلال نال بڑی مل دی ہے اوہی بچہ جڑا بڑا ہو کے مؤذن رسول تے صحابی رسول حضرت ابو مخزورہ رضی اللہ تعالیٰ نو بنے انہاں دے وال پیران تک لمبے سن اسے پوچھا ڈے لمبے وال کیوں رکھے نہیں فرمایا کملی والے نے گزر دیا بچپن چ میرے سر تے پیار دیتا میں ساری زندگی وال ہی نہیں کٹائے جنہاں نو محمد دے ہاتھ لگ گئے اینا پیارا میرے نبی نو بلال ہن بلال نے کنا چنگلیاں لیاں کعبے دی چھت تے چڑھ کے اذان پڑھی پڑھاں جا کھو سبحان اللہ تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینی سی اور اچھا بولو بلا سبحان اللہ ہاتھ چکو میں پتہ لگے میں نبی پاک دے جوندے جاگ دے نوکرہ چو بیٹھا کنا چنگلیاں لے کے حضرت بلال حبشی نے پڑھیا اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ پھر کدے ویلا ملیا تے ساری سناواں گے انشاءاللہ نوجوان حضرت بلال حبشی کعبے دی چھت تے چڑھ کے اذان پڑھی جا رہے اودی آواز سن کے دنیا مسحور ہو گئی اذان پڑھدیاں صحابہ فرماندے نے خیال آیا بلال اذان تے کعبے وال چہرہ کر کے پڑھی دی ہے کعبے دی چھت تے کھڑا ہے کدھر چہرہ کر کے اذان پڑھی جا رہے ہیں صحابہ فرماندے نے غور کیتا اسی بلال دا عشق وے کے حیران رہ گئے بلال اذان پڑھی جا رہی ہے پڑھی جا رہی ہے پڑھی جا رہی ہے جدھر جدھر کملی والا ٹری جا رہی ہے بلال ادھر ادھر مڑی جا رہی ہے مڑی جا رہی ہے لوگ کہندے نے نبی دا خیال ہے نماز نہیں ہوندی بلال نے اذان پڑھ کے دسیا چلیا تو نماز دی گل کرنا میری تے اذان بھی نہیں ہوندی جے یار نو نہ ویکھاں بلال نے یار بلوے کے اذان پڑھ کے دسیا در مرشد دا بھائی در مرشد دا خانہ کا علامہ محمدی لطیف آسی رحمت اللہ علیہ نے جدو پروگرامات جلسے تے جاندہ سا نا میرے والد صاحب جدو حضرت بلال حبشی دا قصہ بیان کرنا تے آپ دے جدو ظلم جڑے کیتے گئے آپ ستم علامہ اقبال نے فرماسی نا کہ جفا جو عشق میں ہوتی ہے وہ جفا ہی نہیں ستم نہ ہو تو محبت میں کچھ مزہ ہی نہیں وہ جدو ستم دا ذکر کرنا نا تے میں بچپن چ جدو اے بچیاں طرح میں بیٹھے ہوں سوچنا کرنا کہ مارتے ابو